حیدری! افسوس ہے لوکاں دی عقل اتے، افسوس ہے لوکاں دی عقل اتے، انصاف دلاں چ رہیا کوئی نہیں۔ اوئے شان جنہاں دی دسدے رہے سرور، پورے جگ اندر اوہناں جیہا کوئی نہیں۔ اوکھی جدوں وی دین تے بن گئی سی، ایس گھر باجھوں کربل گیا کوئی نہیں۔ احمد دین خدا توں مٹ گئے نیں، انج ہویا تے ہور فدا کوئی نہیں۔ ہائے ہائے۔ حشر اوہناں نوں پیا جاپدا اے جیہڑے سمجھدے نہیں عرفان کی اے۔ حشر اوہناں نوں پیا جاپدا اے جیہڑے سمجھدے نہیں عرفان کی اے، جنہاں اپنا آپ نہیں کتوں پڑھیا، مت اوہناں نوں دیونی قرآن کی۔ تے ذات حق نوں اوہ نہیں ویکھ سکدے جنہاں سمجھیا نہیں انسان کی اے۔ ضیا رب دی اکھ دے نال ویکھیں، پتہ لگے محمد دی شان۔ ہائے ہائے۔ بابا قصور وند وی اگر بائی لکھدے نیں، غور کرنا جی۔ سورج چن وی جنہاں دی من ٹردا ہے، رب اوہناں توں کدھرے مینوں وکھ دسیں۔ سورج چن وی جنہاں دی من ٹردا ہے، رب اوہناں توں کدھرے وکھ دسیں۔ اوہ نبی تے نبی سی علی دی خو والا، 24,000 توں پھول کے لکھ دسیں۔ ہائے۔ شربت قاتلاں نوں بچڑے راہے مولا، شربت قاتلاں نوں بچڑے راہے مولا، جے کوئی ویکھیا ای تے بے شک دسیں۔ اوہ بن کے دین دی باڑ قصور وندا، نشان حیدری بیان چک دسیں۔ بابے جی لکھدے نیں، اپنے کولوں میں گل نہیں کردا۔ غور کرنا جی، اپنے کولوں میں گل نہیں کردا، جیہڑی کہی سرور اوہو ای کہواں دا میں۔ او پیار جنہاں دا رب رسول منگیا، پیار اوہناں دا ہی منگدا رہواں دا میں۔ جنا چر ہے میرے وچ جان جثے، ہوکے پاکاں دی شان دے دواں گا میں۔ احمد کسے کی ساڈا مل پانا، اجرت رب رسول توں لواں گا میں۔ فرماندے نیں، بشر نبی نوں کہندیاں سوچ تے سہی۔ بابے ہوری فرماندے نیں بھئی ایڈا تیرا دھڑ بنایا تے 5 سیر دا وٹا سپیشل سوچن واسطے۔ آ فرماندے نیں، بشر نبی نوں کہندیاں سوچ تے سہی، چن توڑ کے بندہ نہیں جوڑ سکدا۔ ہووے لکھاں دی قضا نماز دیگر، او ڈبے سورج نوں بندہ نہیں موڑ سکدا۔ بندہ علم چترائیاں بھاویں لکھ کر لے، زمانے دے سارے علم پڑھ لے۔ آ فرماندے نیں، بندہ علم چترائیاں بھاویں لکھ کرے، کلمہ مٹھ وچ پڑھ نہیں روڑ سکدا۔ او چوسا بازو دا مار قصور وندا، در خیبر دا بندہ نہیں توڑ سکدا۔ ذرا غور ہووے جی، سارے پیر مرشد والے بیٹھے نیں، درویش لکھدے نیں، جیہدا جسم تے صورت نہ ہووے، جیہدا جسم تے صورت نہ ہووے، اوہدے نال پیار نہیں ہو سکدا۔ خالق وچ قرآن پیار منگیا، ایس گلوں انکار نہیں ہو سکدا۔ اجراً مودۃ فی القربیٰ پڑھ ویکھو، ایتھوں کوئی وی فرار نہیں ہو سکدا۔ احمد لکھ ہزار پئے کریے سجدے، او مرشد باجھ دیدار نہیں ہو سکدا۔ بابا جی فرماندے نیں، بشر نبی نوں کہن والے، اے بشر نبی نوں کہن والے، ذرا سامنے آ، سمجھا کے دس۔ آپ نے ستاں اسماناں دی سیر کیتی، توں مینوں ایس بنیرے تے جا کے دس۔ او سورج چن کچہریاں کرن جتھے، اوتھوں اگے ذرا جھاتی پا کے دس۔ قصور مند محمد دے نام باجھوں کدھروں اودھروں گناہ بخشا کے دس۔ ہائے ہائے ہائے۔ ذرا غور ہووے جی، درویش لکھدے نیں۔ آئی بھابیاں دا بی مار دیو۔ درویش لکھدے نیں۔ سنایا نہیں جانا، جمیا تے گل کریو۔ حضرت مریم تے حضرت عیسیٰ اتے، غور ہووے جی، حضرت مریم تے حضرت عیسیٰ اتے ہے سائیاں نوں مان تران سچا۔ او شان اوہناں دی وچ کوئی شک وی نہیں، دیوے پیا گواہی قرآن سچا۔ پر جس امت دے شافع ہون 14، او نبی نبیاں دا ہووے سلطان سچا۔ احمد اوہناں مریداں نوں فیر کاہدا خطرہ، او پیر جنہاں دا کل امان سچا۔ ایس گل اندر ذرا شک نہیں، وفادار اسی پنجاں تے 12 دے آں۔ باوفا جو پنج تن پاک دا اے، قائل پاک نبی دے یاراں دے آں۔ حب ولیاں فرض قرآن اندر، حب ولیاں فرض قرآن اندر، تابعدار تائیوں درباراں دے آں۔ احمد جنہاں تے رب رسول راضی، امانتدار ہی اوہناں سرکاراں دے آں۔ ہائے ہائے۔ رکھو قدم تے پاؤ گے فضل میرا، یاد کرو تے بڑائی کراں دا میں۔ اک قدم ودھا۔ ہو جے ول میرے، پورے 10 تہاڈے ول دھراں گا میں۔ او میری وچ طلب جو جو دکھ ویکھو، تہاڈے نال ای دکھڑے جراں گا میں۔ میرے لئی ہو جو نقصان جاوے، آمد سارے ای گھاٹے بھراں گا میں۔ پر جے کر رب اپنے نوں توں چاہے ملنا، جے کر رب اپنے نوں توں چاہے ملنا، کسے اللہ والے دا ہو پہلاں۔ او بڑا مان اے تینوں بندگی دا، ختم دوئی والی کر بو پہلاں۔ بار بار صفائیاں کم کیہڑے، ایہہ سیاہ قلب اپنا دھو پہلاں۔ آمد زندگی دا مقصد جے پاونا ای او، غم یار اندر رج رو پہلاں۔ راہ رب دی لبھدا پھریں ایویں، لبھ کوئی ایہہ راہنما پہلوں۔ راہ رب دی لبھدا پھریں ایویں، لبھ کوئی ایہہ راہنما پہلوں۔ او کدے خود دا خود نہ ہو سکیں، پیا کریں خدا خدا پہلوں۔ پیر پیر تے تھڑکدے نیں پیر تیرے۔ پیر پیر تے تھڑکدے نیں پیر تیرے، اک پیر تے پیر ٹکا پہلوں۔ الا اللہ فیر پڑھیں، قصور مندا لا والڑا پکا پہلوں۔ درویش ایہہ گل لکھدے نیں، روح بندیاں دی نور خدا دا اے۔ اللہ، اللہ، اللہ۔ روح بندیاں دی نور خدا دا اے، اوئے نوری بحر تھی ہو جدا اے۔ دو وی صفتاں اکو جہیاں، سمجھو کثرت دے وچ خدا اے۔ لامکان مکاناں دے وچ آیا، کچی وچ کلی چھپ شاہ اے۔ آمد دوئی والی بکل پاڑیے تے فیر نظر سوہنا مصطفیٰ اے۔ فرماندے نیں، اک سجدہ ابلیس نے نہیں کیتا۔ اک سجدہ ابلیس نے نہیں کیتا، اس گل دا کی سی اثر پیا۔ آہندے نا وہابیاں دا بی مارنا، میں کہیا اسوں کتے آیا، بی the موسم ای اے، دانا جمن نہیں لگا۔ آ فرماندے نیں، اک سجدہ ابلیس نے نہیں کیتا، اس گل دا کی سی اثر پیا۔ کریں زہد عبادتاں لکھ بھاویں، پر اس کم وچوں کھانا کسر پیا۔ مسلمان کاہدا، تیرا ایمان کاہدا، جیہڑا نبی نوں آکھنا بشر پیا۔ او ککھ فائدہ نہیں ہونا قصور مندا، بھاویں نظماں لکھ، بھاویں نثر پیا۔ بابے جی لکھدے نیں، باجھ علی دے جنت نوں پھریں لبھدا۔ باجھ علی دے جنت نوں پھریں لبھدا۔ اوئے رب جاندا اے تیریاں ہوشیاریاں نوں۔ اوئے دن محشر دے مارے گا منہ اتے تیریاں انہاں عبادتاں ساریاں نوں۔ بن بندہ کر کجھ کم چنگے، چھڈ حیدر دیاں بغضداریاں نوں۔ آمد ایتھوں قاتل وی گئے نیں پی شربت، من علی دیاں ڈیرے داریاں۔ ہائے ہائے۔ 12 سال دے روزے توں رکھ بھاویں۔ 12 سال دے روزے توں رکھ بھاویں، او مان کریں نہ یار ترابیاں دا۔ او دامن علی دا چھڈ کے ٹرے جیہڑے، رستہ ناپیا انہاں خرابیاں دا۔ باجھ علی دے پل نہیں پار ہونا، اوتھے وس نہیں چلنا حاجیاں دا۔ حب علی وچ جیہڑا مرے آمد وارث اوہی اے جنت دیاں چابیاں۔ غیر اللہ، غیر اللہ، غیر اللہ، کس طرح غیر چماں؟ غیر اللہ لفظ ہی کوئی نہیں، اللہ اللہ بیٹھا ہے۔ غیر اللہ، غیر اللہ، کس طرح غیر چماں، جتھے اللہ دے نبی دے ولی بیٹھے۔ واہ جی واہ۔ انہاں تھاواں دے میں چمکدے ایرے چماں۔ مینوں شر پسند، پسند نہیں، خیر والیاں دے سمجھ خیر چماں، پر ہووے حج منظور سردار سنگھ جدوں اپنے پیر دے پیر چماں۔ بابے جی اگر بھائی لکھدے نیں، غور ہووے، آہندے نیں، کی اوس بندگی تے مان کرنا، کی اوس بندگی تے مان کرنا، اوئے جیہدے کردیاں ہی دل فرار ہووے۔ سر وچ سجدے بندہ غیر حاضر، سر وچ سجدے بندہ غیر حاضر، یا وچ سوچاں گرفتار ہووے۔ بندگی جس دی خالق منگدا اے، او پیش نہ وچ دربار ہووے۔ آمد بندگی دا مزہ آئے اودوں جدوں سامنے سوہنا یار ہووے۔ چمک سکدا ہے، توجہ دلاور بھائی ہے، ذرہ چمک سکدا ہے، او چمک خاطر محتاج ہوندا آفتاب دا ہے۔ آفتاب جے فلک توں نہ